حسنین دی نانی نوں حسنین دی نانی نوں عرشاں تو سلام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا حسنین دی نانی نوں عرشاں تو سلام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا اور پہلی وہی تے سونے نوں جس جتیاں تسلیاں نے پہلی وہی تے سونے نوں جس جتیاں تسلیاں نے جبریل دے غونٹاں تے امی جان دا نام آیا جبریل دے غونٹاں تے امی جان دا نام آیا خاتون اول لئی جنت دا پیغام آیا حسنین دی نانی نوں عرشاں تو سلام آیا خاتون اول نوں جنت دا پیغام آیا خدیجہ تے خدیجہ سی میرے آقا فرماون خدیجہ تے خدیجہ سی میرے آقا فرماون محبوب دے غونٹاں تے اے نا صبح شام آیا خاتون اول لئی جنت دا پیغام آیا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم